شاعراسلام یحیی عمیر بہاولپوری سے درخواست کروں گا کہ اپنے مخصوص انداز میں آپ نظم سنائے۔ جاواں صدقے میں سوہنے محمد تو پڑھو گج وج کے صلی اللہ علیہ وسلم۔ جاواں صدقے میں سوہنے محمد تو جدا ہر ہر بول قرآن ہویا، جدا یار صدیق عمر نالے سونا حیدر تے عثمان ہویا۔ کل نبیاں رسولاں تو شان اچا، کل نبیاں رسولاں تو شان اچا، عرش بری تو اعلان ہویا۔ جیڑا بھی سونے مدنی دے لڑ لگیا، سو رب دی او جنتی مہمان ہویا۔ میں صدقے جاواں سونے آقا دے اخلاق تو، حسن مصطفیٰ اخلاق مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ مولانا حنیف ربانی صاحب دے خطاب دی تائید دے اندر میں کیوں نہ جملے پیش کراں۔ اللہ اللہ نبی سوہنے دا حوصلہ، اللہ اللہ نبی پیارے دا حوصلہ، گالیاں سن کے بھی مسکرا دے رہے، اللہ اللہ نبی پیارے دا حوصلہ۔ کدی منگتے دعاواں او یاراں دے وچ، کدی روندے سی جا کلے غاراں دے وچ، کتنا احساس امت دا سی آپ نو، کتنا احساس امت دا سی پیر نو۔ پتھر کھا کھا کے بھی حق سنا دے گئے، اللہ اللہ نبی سوہنے دا حوصلہ، اللہ اللہ نبی پیارے دا حوصلہ۔ گالیاں سن کے بھی مسکرا دے رہے، اللہ اللہ نبی پیارے دا حوصلہ۔ معجزہ عطا کیتا رب پاک نے، چن ٹوٹیا اشارہ کیتا آپ نے، چن ٹوٹیا اشارہ کیتا آپ نے۔ جاواں صدقے میں مدنی دے اخلاق تو، جاواں صدقے میں سوہنے دے اخلاق تو، جاواں صدقے میں آقا دے اخلاق تو۔ روڑا نو میں کلمہ پڑھا دے گئے، اللہ اللہ نبی سوہنے دا حوصلہ۔ گالیاں سن کے بھی مسکرا دے رہے، اللہ اللہ نبی سوہنے دا حوصلہ۔ ہائے اللہ کیسیاں جہالتاں سن اس دنیا دے اندر، سونے مدنی کریم صلی اللہ علیہ وسلم دے آن تو پہلے ہویاں بچیاں او زندہ جو در گور سے، قرآن دیاں کی میں پر زور سے، ہویاں بچیاں او زندہ جو در گور سے، قرآن دیاں کی میں پر زور سے۔ آپ آئے جہانات رحمت آئی، آپ آئے تو عالم چ رحمت آئی، آپ آئے تو عالم چ رحمت آئی۔ او مظلومان لئی آنسو بہا دے رہے، اللہ اللہ نبی سوہنے دا حوصلہ۔ گالیاں سن کے بھی مسکرا دے رہے، اللہ اللہ نبی سوہنے دا حوصلہ۔ جنہ توحید خاطر کٹائے گلے، او قیامت نوی سنگ نبی دے رلے۔ او سونے نبی دے سونے امتیوں، میں صدقے جاواں شان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ جنہ توحید خاطر کٹائے گلے، او قیامت نوی سنگ نبی دے رلے۔ ہوئے آقا دے جانی دشمن میں جو، ہوئے سوہنے دے جانی دشمن میں جو، ٹکٹ جنت دے مدنی عطا دے گئے، اللہ اللہ نبی سوہنے دا حوصلہ۔ گالیاں سن کے بھی مسکرا دے رہے، اللہ اللہ نبی سوہنے دا حوصلہ۔
آخری شیر تے میرا سلام ہے شیر پنجاب جرنیل اہل حدیث مولانا منظور صاحب دا بڑا شاندار خطاب ہون والا جی میں پڑھیاں نمازاں طریقے دسے گفتگو دے بھی سوہنے سلیقے دسے جی میں پڑھیاں نمازاں طریقے دسے گفتگو دے بھی سوہنے سلیقے دسے ہووے پیدا جے کوئی عقیقے دسے پیدا ہووے جے کوئی عقیقے دسے مسئلہ ایک ایک محمد سنا دے گئے مسئلہ ایک ایک محمد سمجھا دے گئے اللہ اللہ نبی سوہنے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکرا دے رہے اللہ اللہ نبی میرے دا حوصلہ اللہ اللہ نبی پیارے دا حوصلہ اللہ اللہ نبی سوہنے دا حوصلہ